السلام علیکم ویور، تسی دیکھ رہے ہو ساڈا YouTube channel honey life with flowers. تے اج اسی بابے ندیم دی بیٹھک تے بیٹھے ہاں تے اج اوہناں کولوں دوہڑے تے ماہیے سننے آں۔ جی ندیم صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے جناب، السلام علیکم۔ اج میں تہانوں سرکار حضرت بابا وارث شاہ رحمۃ اللہ علیہ، اوہناں دی کتاب ہیر وارث شاہ، اس دے وچ آپ دا جو کلام ہے، اس دے متعلق اک شعر میں تہاڈے سامنے غزل بیان کرنا کہ آپ سرکار فرماندے نیں، جدوں عشق دے کم نوں ہتھ لائیے، جدوں عشق دے کم نوں ہتھ لائیے، پہلوں رب دا نام پکاریے، پھر نبی رسول پیغمبراں نوں دم دم نال درود پہنچاویے جی۔ یاراں اساں نوں آن سوال کیتا، قصہ ہیر دا نواں بناویے۔ اودوں شاعر دی شاعری ٹھیک ہوندی جدوں اذن حضور دی پائی۔ تے حرص توڑ کے بود نبود والی، درجہ آپ فنا دا پائیے جی۔ لٹکدار رنگیلڑا شعر کر کے، چیٹا کام دی راس مکائیے۔ کر کے کالیاں بگیاں کاغذاں نوں، ایویں شعر نوں لیک نہ لائیے جی۔ بلبل ہو کے چہکے باغ اندر، رمز سخن دے نال ہلائیے جی۔ رمز مگھیاں وچ خوشبو ہووے، عشق مشک نوں گھول وکھائیے جی۔ نال عجب بہار دے شعر کر کے، رنج ہیر دا میل کرائیے جی۔ یاراں اساں نوں آن سوال کیتا، قصہ ہیر دا نواں بناویے جی۔ وارث شاہ میاں پیاریاں نال رل کے، ہن عشق دی گل ہلائیے جی۔ حکم من کے پیاریاں سجناں دا، حکم من کے پیاریاں سجناں دا، قصہ عجب بہار دا جوڑیا ہے۔ فقرہ جوڑ کے خوب درست کیتا، نواں پھل گلاب دا توڑیا ہے۔ بہت دل دے وچ تدبیر کر کے، فرہاد پہاڑ نوں توڑیا ہے۔ گل گل تے گلاں دے عرق کڈھے، اساں جگر دا خون نچوڑیا ہے۔ توں سن، طبع دا جدوں روان ہویا، اوہنوں کسے نہ ہٹکیا ہوڑیا ہے۔ وارث شاہ میاں حکم پیاریاں دا، اساں منیا مول نہ موڑیا۔ مینوں جدن وی لکھن دا ول آوسی، مینوں جدن وی لکھن دا ول آوسی، چیساں ورقہ ہر منشا لکھساں، تیری جھکی ہوئی اکھ نوں دیہہ لکھساں، تیری زلف نوں رات سیاہ لکھساں۔ تے اللہ پاک دی قلم نوں شاعری وچ دیساں داد تے واہ واہ لکھساں، تینوں زوار میاں اپنے لفظاں وچ جا لکھساں، حسن دا شاہ لکھساں۔ کون ہے اوہ کاوش تے کیا منگدا بیٹھا ہے، تے درداں دی کتھوں دوا منگدا بیٹھا ہے، تے سپاں دی فطرت توں جوگی وی ڈردن، تے توں کملا زوال وفا منگدا بیٹھا ہے۔ کون ہے اوہ کاوش تے کیا منگدا بیٹھا ہے، تے درداں دی کتھوں دوا منگدا بیٹھا ہے، تے سپاں دی فطرت توں جوگی وی ڈردن، تے توں کملا کاوش وفا منگدا بیٹھا ہے۔ ڈھل گیا سورج بختاں دا، سجناں دے پیر کھلو گئے، تے میتھے ویکھ کے حملے غربت دے، ہتھ سنگت میری توں کھو گئے۔ ساون لالچ دا پکے نیت دے کوٹھے چو گئے، تے اج کیہڑے شکوے کریے سنگتاں دے، اج خون جو پتلے ہو گئے۔ دی حاصل ملاقات کھس گئی، وطن تے وطن ہا کائنات کھس گئی۔ میں کیوں نہ آکھاں امیراں دے شہر اچ معاشی غریباں توں خیرات کھس گئی۔ جے تاں معاملے پین تاں چھڈ جائیں، عشق جال نہ کھڑا دویلڑا۔ سچ آکھنا ای ہنے آکھ مینوں، ایہو سچ تے جھوٹ دا ویلڑا۔ دہشت عشق دی جھلنی سپ وانگوں، برچھی سانگ تے سپ جو تیلڑا اے۔ اتھے چھڈ ایمان جے نس جاویں، انت روز قیامت ویلڑا۔ تے تاپ عشق دی جھلنی بڑی اوکھی، عشق گرو باقی سب جگ چیلڑا اے۔ وارث شاہ میاں فقیر دی آس بچے، ہیر ملے تے کم سویلڑا۔